في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرزقك وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد واجل رب صلی اللہ محمد وآل محمد الہی صفی عذاب عظیم بارگاہ قبول فرما. قبولیت دی جگہ امام حسین علیہ السلام دا ذکر آمین اکھے میرے اللہ. اس شہر دے جتنے مومنین و مومنات اس دنیا تو چلے گئے، حاضرین مجلس سے جتنے مرحومین، بانیان مجلس سے گھر دے مرحومین، اور خصوصاً ساڑھے بھائی مدثر عباس میرے اللہ درجات مزید بلند فرما، بیمارن و شفاء کلی عطا فرما، بے اولادن و اولاد نرینہ عطا فرما، جتنے بے رزق انہوں نے والی مشہد خزان نے جو ڈھیر سارا رزق عطا فرما. جتنے شیعہ سنی احباب بادشاہ دی مجلس سے چھات بلند کر کے بیٹھی ہو، دعا سارے واسطے آمین ہی آکھتے ہوئے میرے اللہ. جتنے ہاتھ اس ذکر اچ بلند ہوئے ان لوگوں نے بہت جلد زواری کربلا نصیب فرما، زواری شام، زواری مشرق و خوب نصیب فرما. کروڑا دعا کرا تو نتیجہ لی دعا مشکل دور ہے. اس ذکر دا صدقہ ساڑھے پردے علیہ حقیقی وارث ولی الاسر حجت دوران امام زمن دا جلد ظہور فرما. دعا دی قبولیت واسطے ایک صلوات بآواز بلند. نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند ہے، سارے شامل ہو جاؤ عبادت عظیم ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. جنہاں دا امام علی حد شاہ و علم عباس میں سلام کرو، جرت نال بولو حیدری. اجازت ہے؟ ایک سطر تو مجلس دا آغاز، نوکری دی ابتدا، بھائی دے بلندی درجات واسطے صف ماتم بچھائی گئی. ایک سطر تو فضائل آغاز مجلس و دے بعد تھوڑا جا ذکر مصائب میں بھائی دے حوالے ممبر کر دینا. سرکار میسم تمار نو حاکم وقت آکھیا علی علی کرنا چھڑ دے، تو میسم تمار فرمایا کہ علی علی کرنا میری زندگی نہیں. اسا کیا سولی تے لٹکا دے سا، علی دے نوکر رکھیا ڈاری کوئی نہیں، میرا وطن ہے، میرا گھر ہے. ایک جملہ اگر میں سمجھا لیا تو میرے حصے دا فضائل ہے. میں سطر پھر آکھن لگا نسیم بھائی. حاکم وقت سرکار میسم تمار نو آکھیا علی علی کرنا چھڑ دے، فرمایا علی علی کرنا میری زندگی ہے. 5 بندے ہی اگر لطف لے لے سن، میری مٹی دے عزادار، میرے وطن دے لوگ، تو میں ایک سطر جناب دے دینا دے حوالے کر دے. اسا کیا سولی تے لٹکا دے سا، علی دے نوکر رکھیا ڈاری کوئی نہیں. اس گل دا لطف لو تے پتہ لگے. اسا کیا زبان کٹ دے سا، علی دے نوکر رکھیا بس. مہربانی جی، جس بندے لطف لیا سید آدھا مہربانی جی. او سکے سولی تے ایدھر ہی آئے، مہربانی سار. او سکے سولی تے لٹکا دے سا، یہی میرا فضائل ہے. بات سکے لٹکا دے، ہو سکے زبان کٹ دے سا. علی دے نوکر رکھے بس. ہو سکے زبان کٹ دی تھی جائے تو بندہ بول نہیں سکتا. زبان ہوئے تو بندہ کلام کر سکتا ہے. تیری زبان کٹ دے سا ہے، تو علی علی کرنا چھڑ دے سا. ہو سکے زبان کٹ سا، تو علی علی کرنا چھڑ سے. زبان کٹ دے سا، تو علی علی کرنا چھڑ دے سے. میسم تمار ایدھی اکھ چک پا کے پیا دن بن کے توحید کے گلشن کی کلی بولوں گا. بس یہی سوچ کے قسمت ہے بھلی بولوں گا. جان سے مار دو مجھ کو ہے یہی حل، ورنہ تم زبان کاٹ بھی دو پھر بھی علی بولوں گا. جان سے مار دو مجھ کو ہے یہی حل، ورنہ تم زبان کاٹ بھی دو پھر بھی علی. ایک سلوات ذرا بآواز بلند تلاوت محمد. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قرآن دی ابتدا تے بلند صلوات.
اشرف الانبیاء والمرسلین جے فوج دا ٹر جرنیل ونے دیاں لی دیاں توڑے تے راضی ہوئن سید آئی عزدار آئی ذاکر بھی آئی سخی شبیر دا چونکہ غربت میں پڑھن لگا علی دی دھی دی علی دی دھی دے برکے دی یقیناً ہر بندہ ہائے کر دے سی علی دیا دیا را دیوں نے جے فوج دٹول جرنیل وجے تھی میں دیا ختم لڑائیاں او لہ گیا ہے جے دیا سی اتے ٹریاں وطن تو لہرا او لہ گیا ہے جے دیا سی اتے ٹریاں وطن تو لہرا ہاتھ نہ بنو میں نوکرا جنگ موک گئی ہے وقت کیوں لٹیا ہے سانو خیمے ایک بند ہوڑ پڑ دا کوشش کری تیری ہائے نکلے آدھا پیا مرے ویر نہ بکری او سالہ دا ویندی موت جوان بھی کھائے تو پہلے مار ویندن جڑے ہوں دن کو پھرا مرحبا مرحبا نوکرہ نوکرہ او مرن تو پہلے مار ویندن جڑے ہوں دن کو سن سوین جڑگا دی دن نوکرہ آدھا پیا عباس دی موت اللہ راسیہ میں گئے سارے مان مگائے وہ جھڑیاں خاک تناصر کئی واری کلسوم تے آن دی بی بی آدھی آئی تیرے آسرے تے ماں دی قبر چھوڑی ہے اور کلی رہ گئیاں بڑے مان آئے اچھا بھائی ابو ذرا دن 70 پھیراک آدھا پیا عباس دی موت اللہ راسیاں دے گئے سارے مان مکائے جڑیاں خاک تے ناصر کئی واری کلسوم تے آن دی بیا دیے آویں میرے پردے بڑھاویں میں زہرا دی دھیاں بڑے مان آئے جی اچھا پھر آنکھ دینا باوے ریاضن سارا بند آنکھ میں پیادہ مرے ویر نہ بطری سالانہ تے ویندی موت جوان دکھائے آیا مرن تو پہلے مار ویندن جڑے ہو دن کول بھرائے آدھا پیا عباس دی موت مسافرہ دے گئے سارے مان مکائے جھڑیاں خاک تے ناصر کئی واری کلسوم تے آن دی خیرو بھائی جیڑا بندہ جے تھوڑی ہائے نہیں کر سگیا بڑے مانان آلیہ نو حضرت عباس تے دا محرم غازی عباس دا خیمہ
فضل دی ماں ہکل لیتی عباس اجڑ دے پیاں غازیہ دن کے بنے بی بی آدھی ویکھ شبیر دی دھی مٹیاں تے جان پئیے عباس تڑپ کے اٹھے معصومہ میرے جیندیاں خاک تے کیوں بہ گئی بی بی آدھی چاچا تسی جیندے ہو تے میرا اصغر تسا پہ مانا آدھر میں توڑے بابے کول کئی واری گیا مگر توڑا بابا اجازت نہیں دیندہ چاچا میں تو اجازت لے دے ماں ہاتھ نہ پیس حضرت عباس دا ٹوریے میری سین بزرگا دیا جا چھیکڑی کنات گزرے نہیں حسین دی دید پہ یہ کرسی چھوٹ گئی ہے ہاتھ کمر دیا 4 یا 5 قدم نسیم بھرا انچا کے دینو ہاں اللہ کے پیادن سکینہ میں سمجھ گیا تو چاچے نال کیوں آئی ہے نکے نکے ہاتھ پہ ہو دی داڑی تھلے رکھ کے دیئے بابا میرا اصغر تسے حسین آدن سوچ کے ٹوری متا اپنا بھی نہ بچی میرا علمالی مراب ہے آدھیا نہیں بابا میرا اصغر تسے اجے پہ ہوتے دھی پہ گلنا کر دے آئے غازی عباس دے ہاتھ نا حسین علیہ السلام دے قدمت آئے مولا میں اجازت دے ہو جیڑے ماون گے جھولیے تو دکھ سن دے ہو میرے وطن آلے ہو میں میدان اشتورو شبیرہ دن میں نہیں ٹورنا غازی آدھے مولا ہون توڑی تے جتنے گئے ہر کسن تے تو ساں ٹورے ہیں من کس ٹورنے بھیرا دی داڑی چمکیا دن تے نو نہ ٹورنے جنہ بچپن ہی ٹورنا سکھایا عباس جی مولا وہاں لیا تو اجازت مانگ اگر علی دی دھی آکھے نا بے شک لگا ونجے نکلے حسین دے خیمے چو تے بی بی دے خیمے دے باہر آکے فضل دے پیو دے قدم رک گئے کیوں رکے قدم غازی عباس نوذر شاہ جی ماں دو سبق یاد آیا بی بی آکھیا ہر گل بھول ونی ایک گل نہ بھولنی اوے بطول دی دھی تو ایک کنیز دا بچڑا تاریخ لکھ دیئے چوب نال متھا لا کے ایڈا رنے حضرت عباس اندروں مسلح عبادت تے تڑپ گئی آلیا بی بی آدھی اممہ فضا جی تھی علی دی بی بی آدھی انج لگ دے میرے دروازے تے کوئی سوالی ہے ازاداروں فضا گئن خیمے دا پردہ ہٹا کے پہ آدھی بی بی اجڑ دی پئی ہے عباس سوالی بڑھ کے آیا نوکرہ صحیح نوکرہ تھوڑی جی ہائے چاہی دی میں تیرا سلام پیا کر دا بی بی آدھی دا محرم کربلا عباس سوالی اٹھئے میری سین خیمے دا پردہ نہیں ہٹایا آئے خیمے دا پردہ میں انجے پردہ رانا باہر آئی حضرت عباس سے اندروں آئی علی دی ولی ادھی پردے کوڑا کے قدم رک گئے نا تو میری سین پردے نال کھلو کے ہولے ہولے پوچھے عباس ہیں جی میں عباس ہاں تو بی بی آدھی پھر اندر آ عباس نہیں بولے میری سین آدھی غازی اندر لانگیا ہاتھ بن کے آدھے نہیں سیری سین نوکران دیا دروازے تا بی بی آدھی تو نوکرے جی میں توڑا نوکرہ بی بی آدھی نوکرے مجھے گل دا جواب دے میں ساری زندگی اپنے ہتھاں تے دو وزنی چیزہ چاہیا عباس یا میں قرآن چین دی رہیا یا میں 4 سال چاہ کے دل پہ مرحبا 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 جوانی امانو نوکرہ بی بی آدھی جے تو نوکرے اے طرح سے تو اڈے تے آلی آدھا بی بی آدھی جے تو نوکریں تو میں تین کیوں چاہیا میں حکم پہ نہیں ہاں لفظ حکم آیا میں وین کر لگا صحیح ان مدینے والے پاس سے ویک کے آدھے اما راضی رمے وہ بطول دی تھی وہ حکم پہ دین دیئے غازی اندر آئے بابا جی نسیم بھائی 5 بندے بھی میرا اشارہ سمجھنا تہائے تیری مسلح تے بھی نکل سی آیا عباس اندرے مگر حالت کیڑی ہے سر جھکیا اکھا بندن بی بی آدھی سر چاہتے میرے آلے پاس سے ویک عباس سر چاہے مگر اکھا نہیں کھولیا بی بی آدھی مانگ کیا مانگ دے ہولے ہولے آدھے سیدہ میں نو موت دی اجازت دے علامہ مجلسی لکھ دین کہ لفظ موت غازی عباس سے منہ چو نکلیا نشانیاں علی دی دھی دے چہرے تے آئیاں بی بی آدھی تو موت منگن آئے ہیں جی تھی علی دی بی بی آدھی پھر اکلا دا رک پر دے جتھے ماما بینا بیٹھیاں گالوں نہ دے ونڈے دیئے بی بی آدھی اممہ فضا جی تھی علی دی بی بی آدھی اممہ وان ہک خیمے آگ جس زینب دا اجڑ نہ بیکھے آج آلیہ دے خیمے آوے اللہ ماتم قبول فرماوے اللہ ہے قبول فرماوے باب اے گل لائی بھائی بڑے مانا نالی حضرت عباس بابا
बाबा जी कोई चंद दिन होए मैं एक वैन मेंबर हुसैन ते कीता वही वैन वास्ते इतनी गल कर गया। बीबी आदि बने एक खैमे सैन फिजा चादर चाहिए हर खैमे च गई अली दियां नूहां ते दियां जिस जिस आलिया दा उजड़ ना वेखण अज बीबी दे खैमे आवे सारियां मस्तूरा बीबी दे खैमे। अब्बास दरम्यान च खड़े ने बीबी आदि हुण मांगा दे मैनू मौत दी इजाजत दे। बुजुर्गा दे लफ्ज़ मौत अब्बास से मुंह चो निकलिया हर बीबी चादर ला के जमीन ते सट्टिए। अब्बास कड़ करके टुरदा पिया बीबी आदि रोकदी नहीं भैन दी हसरत पूरी करवा। अब्बास मिट्टी ते बह के दिन हुक्म करो सिर झुकाए नौकर सैयदा आजादार हो एक हाय इस मजमे दी चाहिए तो मैं तुहाडे हवाले मिंबर पे करदा। बीबी आदि मैं तेरे रोकदी नहीं एक हसरत हुक्म करो बीबी आदि जे फर सकदा है अपना घोड़ा मेरे खैमे मंगा। हाथ बन के आदे क्यों अली दी थी बीबी आदि मैं वेखा तो सही मेरा बाबा अली घोड़े ते किवें चढ़दा। अब्बास हुक्म दिता गाजी मौला दा घोड़ा आलिया दे खैमे बीबी आदि अब्बास बिस्मिल्लाह पढ़ के मेरे सामने घोड़े ते सवार हो। मेरे वतन आले गाजी हौले हौले कदम चा के घोड़े दे करीब आए एक बारी सज्जे डिठे वत खब्बे डिठे वत जीन च मत्था मार के आदे दुआ मंगो शाला कोई गरीब ना होवे। आलिया दी गरीब क्यों सदाए याद अगा जड़ा घोड़े दे करीब आवा इदू अकबर आवेंदा इदू कासिम आवेंदा रोवे ना लिया कासिम दा नाए दो मेहंदी आले हाथ रखा बिछाए ना हौले हौले आवाज आई चाचा चढ़िया मैं कुबरा चढ़ा। सदका सदका नौकरा जवानियां मानो। अब्बास ने दी टेक लेके या अली पढ़ के घोड़े दी जीन ते सवार होए हो जासी मेरे हिस्से दी मुकान में तेरा सलाम पे करदा। गाजी दा घोड़ा टुरिया नहीं मुड़ के डिठे ते मासूमा दे हाथ बंधे होए आदिए चाचा जी मासूमा बीबी आदिए या लहया या मैदान टुर जा गादिया दिन क्यों मासूमा आदिए जेड़े वेले दलील ते चढ़े है त्रै बार मेरा प्यो मिट्टी ते मुंह कमर ते हाथ रख के आदे गाजी मेरी कमर दा जोर अल्लामान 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 सुनी 217 में तेरा सलाम सैयद हजरत अब्बास घोड़े को लेके शबीर दे खैमे आ गए। बाबा जी वैन सुनिया है जदा हजरत अब्बास शबीर दे खैमे आए ना दे मौला मैंने इजाजत दे सैयदा दे गाजी तेरे को हथियार कितने ना दे मौला जितने जंगजू जवाना को लोंदे सैयदा दे सारे रख चाहे को तलवार लई वन तलवार दा नाम आया गाजी धड़ पे है गाजी याद तलवार मैं नहीं लड़दा एक मिन्नत गरीब ते लाचा ओ मैनू ज़ैनब वतन पहुंचावन दे एक लहजा जांग रुक मरहबा मरहबा नौकरा सैयद नौकरा है करके गाजी याद तलवार ओ मैं नहीं लड़दा एक मिल्लत गरीब तलाचा मैनू ज़ैनब वतन पहुंचावन दे एक लहजा जांग रुक। आखिरी बैठ मोगे मेरे हिस्से दी मजलिस जेड़ा अजे तोड़ी हाय नहीं कर सकिया तेरे ते सवाल करदा जिस बहन ते फिरा नु गादी ते एडे मार आए जदा अब्बास भजदे घोड़े दी दीन तो जड़े आई शबीर टिब्बे करबला ते हा आलिया खैमे दे बुगे ते आई सवाल कर गाजी कोई वहन कीता या कोई ना मैं प्यादा अब्बास ने लहंदिया हाय ओ हकल दी थी के शबीर को में सहरा
जमातमी ये कोशिश करी सारी सीने दमातम करे पीर साहब शाह जी महलाले अल्लाह दर्जात बुलंद फरमावे वो एक वहन कर दिया आदन शबीर उठे आया जिथे गाजी दी लाश आई इतना जख्मी आई हजरत अब्बास शबीर सजियों चावे गाजी खबियों